سیانا بندہ کون ہے؟ عقلمند بندہ کون ہے؟ اوے ستو کی دیا باسی تو انہوں سیانا کہنا ہے جڑا لوگاں نوں چکر دے جاندا ہے، تو انہوں سیانا کہنا ہے جڑا لوگاں نوں دھوکے دے جاندا ہے، جڑا کہندا میں کٹے چو لینا وا، میں لوگاں نوں دھوکے دے دینا وا۔ اللہ دے پاک پیغمبر نوں کہندا سونیا سیانا بندہ کون ہے؟ آپ فرماندے نے اکثرہم للموت ذکرا، اپنی موت نوں یاد کرنے والا بندہ۔ اوے ستو کی دیا باسیا مینوں دسنا دیہڑی جو کنی کو واری موت نوں یاد کرنا، مینوں دسنا کنی کو واری قبر نوں یاد کرنا، مینوں دسنا اپنے مرن نوں کنی کو واری یاد کرنا۔ بیان واسطے دعوت دیاں گا محترم جناب قاری سلمان شریف صاحب۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ کل نفس ذائقۃ الموت۔ الف اس جہان دیاں تندیاں تو تے چرخ جنگ چگیریاں چک گئیاں، انت خاک دے وچ سما گئیاں، تے چوگاں جدوں اناج دیاں مک گئیاں، تے گل لگی جد ویل دے بوٹڑے نوں، لگڑاں سک دیاں سک گئیاں۔ شریف یار سب ایک دن کوچ کرنا، تے شکلاں لک دیاں گئیاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین، امام کائنات میرے اور تساں دے پیرو مرشد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ اللہ اپنے محبوب تے کروڑا رحمتان دے نزول فرمائے، اور اللہ کے دعا گئے اللہ پاک ساڑھا تھے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور یقیناً اللہ قبول فرمان گی۔ کدوں دے ماشاءاللہ تسی بیٹھے جی، تسی جناب 17 تاریخ دے بیٹھے جی تے 18 ہو گئی، کیوں جی ایویں گل نہیں نا؟ ساڑھا وعدہ ویسے پورا لنگ گیا ہے، ساکی صاحب وعدہ لنگ گیا ہے، یہ تو اپنی مرضی ہے نا، بندہ تقریر کرے یا نہ کرے۔ تھوڑا میرا جڑا وعدہ سی نا وہ سی 17 دا، تے ہون ہو گئی 18۔ دعا کرو اللہ پاک ساڑھا بہنا قبول فرما لے، تے 12 وج جانا تے ہر شاید ہی 12 وج جاندے نہیں، تھوڑے تا نہیں وجے۔ اللہ پاک جاگ کے بہن دی توفیق عطا فرمائے۔
دعا کرو جڑے بچے نے قرآن پاک پڑھیا ہے نا اللہ اس بچے دا پڑھنا قبول و منظور فرمائے اور جنہاں بھی مینوں دعا واسطے کہا ہے اللہ پاک انہاں دی نیک دعاواں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے دوستو میرے ذمہ جڑا موضوع لگایا گیا ہے نا وہ فکر آخرت دعا کرو اللہ ساڑے دلاں چو آخرت دی فکر پیدا فرما دے ویسے بندے نو بڑی فکر ہے میں فلاں کام کر لم فلاں میرا معاملہ سیدھا ہو جائے فلاں گل بنا لواں فلاں کاروبار کر لم فلاں دکان بنا لم فلاں معاملہ سیدھا کر لم ہر کام دی فکر ہے نہیں فکر تے بندے نو مرن دی فکر کوئی نہیں آخرت دی فکر کوئی نہیں اللہ ساڑے دلاں جو آخرت دی فکر پیدا فرما دے اور یہ معاملہ بڑا سیریس ہے بندے نو اندے بارے سوچنا چاہیے اور غور کرنا چاہیے کہ میں کل واسطے کی بنا چکے ہاں کل واسطے میری کمائی کی کل واسطے میں کنی کو محنت کرتا پیا ہوں اللہ سانو آخرت واسطے محنت کرن دی توفیق عطا فرما دے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ سارے پڑھو صلی اللہ علیہ وسلم اللہ جانتا درود دی بڑی برکت ابو القاسم مروزی رحمت اللہ علیہ نے بیان کر دینے میں تے میرا بابا نے کار جو بہ کے حدیث پڑھ دے سم میں اپنے باپ نو حدیث سنانا سم میرا باپ میں نو حدیث سناتا سی تے ایک دن میں خواب دے اندر ویکھیا جتھے بہ کے نا میں تے میرا بابا کار دے وچ حدیث پڑھ دے سن اوتھے ایک اس جگہ دے وچوں ایک روشنی دا ستون نکلے جڑا آسمان تک جا رہے ہیں میں پوچھنے والے کو پوچھیا ایک کی چیز ہے او میں نو دسدا ہے تسی باپ بیٹا ایتھے بہ کے حدیث پڑھ دے جی اور جدوں بھی نبی پاک دا نام آندا ہے پڑھ دے جی صلی اللہ علیہ وسلم اے تواڈے درود دی وجہ کر کے اللہ آسمان تو رحمتاں تے برکتاں نازل کر دے پینے دعا کرو اللہ سانو درود پڑھن دی توفیق عطا فرمائے اس کر کے نا میں اے نہیں کہاں گا کہ سبحان اللہ کہوں لیکن اے ضرور کہاں گا کہ نبی پاک دا نام آوے تے پڑھنا صلی اللہ اور سارے پڑھو درود رسول اتے اور سارے پڑھو درود رسول اتے رب پڑھن دا حکم سنا دیتا انہوں پتہ سی کئیاں نے نہیں پڑھنا اور تائیوں وچ نماز دے پا دیتا آپ پڑھے ملائکہ بھی پڑھن سارے سانو پڑھن دا حکم سنا دیتا اور ستوں کی والے سارے ہی خوش ہو جاؤ سانو محمد دا نوکر بنا دیتا صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ بیٹھے ہوئے نے ایک بندہ میرے پاک نبی دے کول آ گیا نا میرے مصطفیٰ دے کول آ گیا اور ستوں کی دیا باسیاں دھیان کریوں میرے آویرا صحابہ نو نبی پاک نل جزاک اللہ بس ٹھیک ہو صحابہ نو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے نال پیاری بڑھائے صحابہ نبی پاک نو تکڑیاں دے صحابہ دا دل کی کر دے اور دل نبی دے نظارے کولوں راج دائی نہیں اور دل نبی دے نظارے کولوں راج دائی نہیں اور سانو جگ وچ اور کوئی لب دائی نہیں میرے سونے دی زبان ساڑھے واسطے قرآن کسے خور دا بیان چنگا لگ دائی نہیں آکھے آپ خدام آکھے آپ خدام جی بڑائی لتوں جام جا کے سونے نو لے آم فلک پھاب دائی نہیں میرے نبی جے آپ اور کوئی لب دائی نہیں اور نبی بیٹھے نے براق پہنچے فلکاں تو پار اگوں پہندی آواز کوئی ڈک دائی نہیں میرے نبی دے نظارے کولوں دل راج دائی نہیں
حضرت مولانا سلمان شریف الہ آبادی اللہ جی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ کو پوچھنے لگا سونے منع کیا سننا سیانا بندہ کون عقل مند بندہ کون اور ستوں کی دیا پاسی تو انہوں سیانا کہنا ہے جڑا لوگاں نوں چکر دے جاندا ہے تو انہوں سیانا کہنا ہے جڑا لوگاں نوں دھوکے دے جاندا ہے جڑا کہندا میں کٹے چو لینا وا میں لوگاں نوں دھوکے دے دینا وا اللہ دے پاک پیغمبر نوں کہندا سونیا سیانا بندہ کون ہے آپ فرماندے نے اکثرہم لموت ذکرا اپنی موت نوں یاد کرنے والا بندہ اوے ستوں کی دیا باسیا مینوں دسنا دیہڑی جو کنی کو واری موت نوں یاد کرنا مینوں دسنا کنی کو واری قبر نوں یاد کرنا مینوں دسنا اپنے مرن نوں کنی کو واری یاد کرنا آوے گرم اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی تم فرمایا کردے سن کون فرما رہے ہیں محمد اور رب دی بولی بولن والا او سب تو سچا پیغمبر قرآن کہتا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اے لوگو سن لو ستوں کی دے باسیو سن لو میرا پیغمبر اپنی مرضی نال نہیں جے بولدا اللہ سونیا تیرا پیغمبر کدوں بولدا اللہ کہندے نے میں بولانا وا تے محمد بولنا شروع کر دیندے نے تے کتھوں مینوں الہ آبادی یاد آئی اللہ قبر منور فرما دے میرے بھائی کاشف سلمان صاحب اللہ انہاں دی عمر جو برکت فرمائے میرے ابا جی نال نا بڑا ویلا لنگایا ہے اللہ پاک دی حیاتی جو برکت فرمائے تے پتہ کی کہندے نے اوے اون دے لباں تے رب بولدا جی اوے اون دے لباں تے رب بولدا جی اور جدوں رب بلاوے بولدا جی اور سونا رحمت موتی رولدا جی اوندا بولنا رب دا قرآن آیا کائنات دا پیارا امام آیا میرے مصطفیٰ فرماندے نے اکثرو ذکر خادم اللذات اور صحابہ انہوں زیادہ تو زیادہ یاد کریا کرو محبوبہ کڑی شہنوں یاد کریم آپ فرماندے نے جڑی بندے دیاں لذتاں توڑ دین دیئے بندے دیاں شاوتاں توڑ دین دیئے صحابہ کہندے نے سونےوں کڑی چیزیں آپ فرماندے نے بندے دی موت الموت اپنی موت نوں یاد کریا کرو نا اور میرے ویر میں تا نبی پاک دا فرمان پڑھے اور ستوں کی دیا باسیا میرے نبی فرمان دینے اعوذ نفسا کمال موتا لوگوں اپنے آپنوں مردے اندر شام رکھیا کروں کیونکہ موت دا پتہ کوئی نہیں کیڑے ویلے موت نے آ جانا کیونکہ موت دا ٹائم کوئی نہیں موت دا کے نہیں آندھی نا آپ فرمان دینے اعوذ نفسا کمال موتا موت لی تیار رہا کروں موت دیاں تیاریاں کریا کروں اللہ کو اکبر اللہ آپ فرماتے ہیں اذا شیطم فلا تنتظر الصباح جدوں رات ہو جائے جدوں شام پہ جان سوچیا کرو پتہ نہیں صبح ہونی کہ نہیں ہونی صبح ویکھنی کہ نہیں ویکھنی تیرے ستوں کی دے اندر بڑے نوجوان کو جاؤن گے بڑے بڑھڑے کو جاؤن گے جڑے رات نوں ستے تے قبراں چوں جا کے اکھاں کھلیاں رات نوں ستے تے ستے ہی رہ گئے نا اللہ کو اکبر اللہ ادھر دھیان کری ہوئے ویرام آپ فرماتے ہیں اذا اسبقتم فلا تنتظر المساء جدوں صبح کو ہو جاتے شام دا انتظار نہ کریا کر بڑے ہون گے جڑے صبح صبح اٹھے ہون گے اکھاں جو خواب ہون گے آج فلاں کم کرنا آج فلاں کم کرنا اللہ کہندے ہون گے آج تاں تیرے ویلے پج گئے نے آج تاں ٹائم مک گئے نے آج تاں تیرا ٹائم ختم ہو گیا ہے آج تاں تینوں مولتاں نہیں ملن گیاں اے ویرا ایک دن کڑی نے رک جانا ہے ایک دن ٹائم نے مک جانا ہے تیاریاں کر لے اللہ فرماندے نے ففروا الی اللہ آ جا میرے ولے آ جا اوے لوکاں ولے جو جانا ساڑھے والے بھی آ جام لوکاں نال پیار پانا ساڑھے نال بھی پیار پا کے ویک لوکاں تا بن کے ویک لے آئی ساڑھا بھی بن کے ویک یا اللہ آ ستوں کی دے باسی پوچھتے نے
یا اللہ تیرے بنا گے تے کی بنے گا؟ اللہ فرماتے نے تو میرا ہو جائے گا میں تیرا ہو جاواں گا۔ تے جندہ رب ہو جائے انہوں کسی دی لوڑ ہے گی؟ اور رب جو آکھے میں تیرا، من کان للہ کان اللہ لگم، اللہ کہتے ہیں انہیں یاریاں پہ گئیاں نے اور پیار پہ گئے نے۔ اللہ کو اکبر، اللہ حضرت میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اتنا ہی بڑا سونے اور سونے نبی دا جدو نہ لئیے چاری نیکیاں ملن سرکار وچوں ہونڈ جپی محبت دی پان گوڑی جدا خون چان پیار وچوں جدا ساریاں موندیاں ایک حسن سانو ساوے خلق پیار وچوں سمسام نام محمد دا سب تو سونا اسی پرگ کے ڈٹھا سرسار وچوں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں سب تو سیانا بندہ ہوئے جڑا موت نو یاد رکھ دیں۔ اور میں نوں دسے نا تواڈے چوں کون جڑا مرن نو یاد رکھ دیں؟ کدی اسی سوچیا کوئی نہیں سانو ہی موت نے آ جانا ہے، اسی بھی قبراں تو چلیا جانا ہے۔ اوے ویرا پھیرا ہی کوئی تیاریاں کر لیں، آخرت دی فکر کر لیں۔ اللہ کو اکبر، اللہ صرف جناب یاد ہی نہیں کرنا، آپ فرماتے ہیں ماں بادا کو استعداد موت دیاں تیاریاں کرنے والا بندہ، موت دیاں فکراں کرنے والا بندہ، موت دی خاطر محنتاں کرنے والا بندہ، اور جڑے موت دیاں تیاریاں کر دینے اللہ منزلاں آسان فرما دیندے نے۔ کہیں رب آسان کر دیں کہ نہیں کرنا؟ میں نے یاد آیا فضیل بن عیاض اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے۔ ایک ویلا سی بدنام زمانہ ڈاکو سی فضیل نے تے کیوں جی اللہ ڈاکوان بھی بیلی بنا لیندہ کہ نہیں؟ ساتھوں کی یعنی بول دے نہیں جی، اللہ اداواں پسند کردہ ہے، بندے دیاں اداواں پسند کردہ ہے، انہوں ادا پسند آوے کنجری دی ادا پسند آ جاندی تے معاف کر کے جنت جو جان دے سباب پیدا فرما دیندہ ہے۔ انہوں ادا پسند آوے تے ڈاکو دی ادا پسند آ جاندی ہے تے اللہ معاف کرن سے بہانے بنایا کر دیں۔ فضیل بن عیاض بدنام زمانے ڈاکو قرآن سنیا تے اللہ دا بندہ بن گیا۔ قرآن سنیا ایک کرنو ڈاکا لاؤن چل رہا ہے تے فضیل دے کرنا جو قرآن دی آواز پہ گئی، ادھروں فضیل ڈاکا مارن لگ گئے، ادھروں قرآن دی آیتیں فضیل دے کرنا جو بہ گئی۔ فضیل نے توبہ کر لی، رب دے سامنے معافیاں منگن لگ پیا۔ فضیل نے دوڑ لا دیتی نا، کہندا اللہ سونیا مینوں بے چینی لگ گئی، یا اللہ تیرا قرآن سنے تے قرآن ورگا تا کلام ہی کوئی نہیں گانا۔ اللہ دے پاک کلام چوں قرآن دا رتبہ وکھرائے، اور جویں نبیاں چوں نبیاں دے سلطان دا رتبہ وکھڑائے۔ اللہ دے پاک کلام جو قرآن دیاں ریساں کون کر سکتا ہے؟ حضرت فضیل نے قرآن سنیا تے دوڑ کے این کر کے ویرانے جو چلے گئے۔ ایک عمارت کھنڈر بنی ہوئی ہے، میرا فضیل اندے جو چلا گیا نا، حضرت فضیل اس عمارت دے کمرے جو بیٹھے نے، دوسرے کمرے جو مسافر آ کے آسمان تو بارش برسی، مسافر آ کے رک گئے نا، آپ جو گلاں کرن لگ پے، آپ سویر نویں تو نکلاں گے نا، کہندے نے وجہ کی، کہندے نے رانچو فضیل ڈاکو نہ بیٹھا ہوئے نا۔ فضیل نے سنیا تے چیخا نکل گئیاں، کہندا اللہ چھوڑیا میں تیری مخلوق نو اتنا تنگ کر دیتا۔ حضرت فضیل دوڑ پے سیدھا بیت اللہ جو آ گئے، کہندے نے اللہ چھوڑیا مینوں معاف کر دے، معافیاں منگ دے پینے، او وی ویلے آ گئے نا۔ فضیل دنیا تو جا رہے نے، حضرت فضیل اپنی زندگی چوں مسکرائے کوئی نہیں۔ میرا فضیل حضرت فضیل کو کوئی بندہ پوچھتا یار فضیل ہسدا کیوں نہیں ہے؟ فضیل کہندے نے ہساں کیویں؟ کچھ لوگ کہ اللہ پاک نے جہنم لی تیار کر دیتے نے، کچھ بندے اللہ پاک نے جنت لی تیار کر دیتے نے، مینوں نہیں پتا میں کنا وچے گا، یہ جہنمیاں دے وچ تے جہنم والیاں دا ہسنا نہیں بنتا، یہ جنتیاں وچ جب تک مینوں پتا نہیں لگے گا میں مسکراواں نہیں کوئی نہیں۔ ماشاءاللہ میرے شاہ محترم تشریف لے کے آ گئے ہیں، اللہ عمر دے اندر برکت فرما دے۔
थोड़ा जलसा वैसे बड़ा लम्हा हो गया, दुआ करो अल्लाह कबूल फरमा ले। क्यों जी? और इंशाल्लाह शेख साहब तो तकरीर करनगे, मैं बस मुकान ही लगा। नहीं तकरीर कर ना बुजुर्गो, एवं ना करो। नहीं, अल्लाह तुहाडी उम्र च बरकत फरमा दे। हजरत से फुदैल अपनी जिंदगी के अंदर मेरा फुदैल मुझको आया कोई नहीं, फुदैल दुनिया तो जा रहे नहीं, अन करके आवाज़ आ रही होंगियां, या अय्या तू हन्नफुल मुतमइन्ना इरजी इला रब्बिकी रादियतम मर्दिया फदखुली फी बादी वदखुली जन्नती। यार फुदैल तू तो आखिरत दियां फिक्रां करदा रहे। यार फुदैल तू साडे नाल यारियां लाइयां सन। यार फुदैल तू साडे नाल प्यार पाए सन। ओए मेरे सोहणिया फुदैल अज साडे कल आ जा। या अल्लाह हुण किवें आ? इत्मीनान दे नाल आ जा, चैन दे नाल आ जा, सुकून दे नाल आ जा। अल्लाह फरमांदे ने हालत ने मैं तेरे ते राज़ी हां, तू मेरे ते राज़ी हां। ओए फुदैल आ जा मेरे बंदियां दे अंदर दाखल हो जाना। अज मैं तैनूं सदीकां दे नाल खड़ा करांगा, अज मैं तैनूं शहीदां दे नाल खड़ा करांगा, अज मैं तैनूं सालिहीन दे नाल खड़ा करांगा। आ मेरे फुदैल अज मैं तैनूं जन्नत दा मेहमान बना देवांगा। मेरे वीरो फिक्र कर लवो, फिक्र कर लवो। आ फिर आई कोई जेम आ दुनिया छड्डन दी जगह। अल्लाह को अकबर। अल्लाह किथे आमिना दे लाल मेरे तुहाडे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप अब्दुल्ला बिन उमर नूं समझाण लगे ना, कौन फिर दुनिया कान का गरीब। आ मेरे बेटे अब्दुल्ला दुनिया ते सादा नहीं हो रहना, आ दुनिया सादा रहन दी जगह नहीं हैगी। और दुनिया एक मुसाफिर का नाम, और दुनिया एक मुसाफिर का नाम, एक जावे एक आवे। और गिनती मजाले मोहम्मद बख्शाम ते पकड़े लावे। बड़े बड़े चले गए, बड़े बड़े चले जाना। अल्लाह को अकबर। अल्लाह ते सानू यकीन ना आवे ना ते कहने वाला कहंदा और दस इब्राहीम खलील किथे। अल्लाह जिंदाबाद, अल्लाह जिंदाबाद। क्यों जी? कभी बंदा दिल कर पैंदा ना, कभी ख्याल आ जाता मैं भी मर जाऊंगा। अल्लाह अकबर। अल्लाह ते पता ही की कहते और दस इब्राहीम खलील किते, मूसा बिन इमरान कलीम किते, साडे हादी नबी करीम किते। पढ़ ला इलाहा इल्लल्लाह और छड़ पिंजरे उड़ शहबाज गए, और छड़ पिंजरे उड़ शहबाज गए। और कर अर्शां वाल परवाज गए, और कथ भी ताते दूर दराज गए। पढ़ ला इलाहा इल्लल्लाह और कर याद कबर दियां कंधानू, और रख याद कफन दियां बंदानू, और छड़ जाना धन फरजंदानू। पढ़ ला इलाहा इल्लल्लाह। एक दिन ऐलान हो जाएगा फला साहब फौत हो गए, फला चौधरी साहब, फला नंबरदार साहब, फला साहब फौत हो गए। फोन खड़क जाएंगे, अल्लाह को अकबर। अल्लाह ऐलान हो जाएंगे, ऐलान हो जाएंगे। अन करके रिश्तेदार इकट्ठे हो जाएंगे। हज़रत साहब दा जनाजा पढ़न नहीं आ रहे ने, लोग आ रहे ने, मुहब्बत करने वाले आ रहे ने, प्यार करने वाले आ रहे ने। अल्लाह को अकबर। अल्लाह जमा हो गए ने। नमाज जनाजा दा टाइम तय कर दिता जाएगा, फला टाइम दे उत्ते हज़रत साहब दा जनाजा पढ़ा दिता जाएगा ना। लोग जमा हो गए ने। अल्लाह को अकबर। अल्लाह हुन जनाब की होने वाला है? एक कौन है मुरब्बियां दा मालिक है, एक कौन है जगीरां दा मालिक है, एक कौन है कोठियां दा मालिक है, कारां दा मालिक है। इंदे नाल बनन की वाला है? इंदे गले दे कपड़े उतार लिते जाणगे, अन करके नहीं उतर
دے تے کتیریاں دے نال کٹ کے اتار لیتے جان گے اینو ننگیاں کر کے پٹے اتنے پا دیتا جائے گا نا اللہ کو اکبر اللہ این کر کے بندہ دوڑایا جائے گا مسجد دے مولوی نو بلا کے لے آؤ نا امام نو بلا کے لے آؤ نا جائیداداں پتر ونڈن جائیداداں اولاد ونڈن غسل دے وے تے مسجد دا مولوی تے وے نا چاہیدا تین جم اپنے انو اپنا غسل دے وے باپ نو پتر غسل دے وے نا کیونکہ میت دے کچھ عیب ہوندے نے انہاں اُتے پردہ پاونا ہوندا ہے آپ فرماندے نے جڑا میت دے عیباں تے پردہ پائے گا اللہ قیامت نو دے عیباں تے پردہ فرما دین گے کہ اسی بھی پردہ پانے اسی تے عیب لب لب کے بیان کرنے ٹول آنے جاسوسی کرنے کوئی عیب لب جائے پھر انہوں پورے پنڈ دے اندر نہ بتا دینے تما دینے رولے پوا دینے دعا کرو اللہ کجن دی توفیق عطا فرمائے تو جڑا کسی دے آپ کجدہ تے اللہ پھر ہوں دے آپ اللہ کجن دی توفیق عطا فرمائے عیباں تے پردہ پایا کر ہون جناب انہوں غسل دے دیتا گیا پھر دیکھ غسل کر وچ کفنی چپائیا لے ویرا تیری ایوئی کمائیا چھوڑ کے چلے تینوں بہنا تے بائیا کسے بھی ساچ کیتا نہ گیم ہون جناب اندی چار پئی تیار ہو گئی ہے ان کر کے سین دے اندر رکھ دیتی گئی ہے آواز لان والا آواز لاندہ اور آخری باری ہوں تک لونا اولادوں کیا جاندہ اپنے بابنوں میں کلام آج تو بعد تانو تیرا باپ نظر نہیں آئے گا مانو میں کلام ماں نظر نہیں آئے گی اللہ کو اکبر اللہ منہ میں کیا جا رہے آئے ان چار پئی کروں نکل پئی کدھر جا رہی ہے جناد گاہ دی طرف جا رہی ہے جنازہ پڑھایا جا رہے ہیں جنازہ پڑھنے والے پڑھتے پہنے مسلمان دا جنازہ پڑھیا کر آپ فرماندے نے جیڑا مسلمان دا جنازہ پڑھتا ہے اللہ انہوں احد پہاڑ جڑی نیکی عطا فرما دیندے نے کچھ ایسی پڑھنے اخلاص دے نال اے نہیں کہ منہ رکھن دی خاطر او آئے سن تے اسی جا رہے ہیں ساڑھے کئی بلی اس کر کے آؤ دے اجر نو ضائع کر بیندے نے او آئے سن تے تاں جا رہے ہیں وکھاون دی خاطر نہیں رب دی خاطر جڑا نماز جنازہ پڑھدا ہے سرکار فرماندے نے اللہ احد پہاڑ جڑی نے کی عطا فرما دیندے نے اللہ کو اکبر اللہ نماز جنازہ پڑھی جا رہی ہے جنہاں نوں پیار بولتے نے رو رو کے دعاواں کردے پینے یا اللہ ساڈے بابا نوں معاف کر دینا یا اللہ ساڈے فلانے نوں معاف کر دے نماز جنازہ پڑھی جا چکی ہے انہیں کدھر نوں جا رہے ہیں انہیں جناب قبراں والے جا رہے ہیں قبراں دا معاملہ بڑا قائم قبر تم بندے نوں تروڑ مروڑ کے رکھ دیندی ہے اور قبر مروڑے جویں کولو مروڑ دام گنے دیاں ہڈیاں جویں ویلنا تروڑ دام سب کچھ بن دے پیچھے کچھ نہیں چھوڑ دام جینا بچاوے اللہ چھائیم قبر دا معاملہ بڑا ہوگا قبر نے تم وڈیاں وڈیاں نو روا دیتا ہے نام اوے غور کریں ستو کی دیا باچیا تو قبران تے جا کے جھکتا مارے قبران تے جا کے سگرٹ پیویں قبران تے جا کے تو دنیا داری دیاں گلنا کرے نام آتری ایک بندے نال ملاقات کرواوانا جندے ورگا رب نے بنایا کوئی نہیں جاگتے آیا کوئی نہیں ایک کون ہے جنہوں اللہ پاک نے جہانا دا امام بنا دیتا ہے ساری کائنات دا سردار بنا دیتا ہے اور جن دی ذات بھی سب تو عالم مخلوق خدا بندی دے اندر جن دی ذات بھی سب تو عالم جن دی بات بھی سب تو عالم جن دا بیان بھی سب تو عالم جن دا فرمان بھی سب تو عالم جن دا پیغام بھی سب تو عالم جنہوں اللہ پاک نے سینہ بھی سب تو عالم دیتا ہے جنہوں اللہ نے مدینہ بھی سب تو عالم دیتا ہے
او پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم گل لمبی نہ ہو جاوے نا میرا آپ ایک دن مسلمانہ دے اللہ دے پاک پیغمبر ایک دن نماز جنازہ پڑھن تو بعد مسلمانہ دے قبرستان دے اندر چلے گئے نا ان کر کے میت دے نال چلے گئے تمہیں میت دے نال جایا کرنا سرکار فرماندے نے جڑا بندہ میت دے نال قبرستان جاندا ہے اللہ اینوں وی خود پہاڑ جڑی نے کی عطا فرما دیندے نے پر سانوں تو کال پئی ہوندی ہے نا کال کہندے نے چھتی چھتی مولوی جنازہ پڑھا دے میں ایک جگہ تے گیا مینوں کہندے مولوی صاحب مختصر جا جنازہ پڑھا دیو تو میں کہہ رہا تو بغیر پڑھاون تو دب دب دینے لوڑ کہندی ہے اے ایڈا اوکھا ہوندی لوڑ کہندی ہے بغیر پڑھان تو ہی دفن کر دینے کو جی آخری ویلے جے بندہ چار دعاواں نہیں کر سکدا تے ایکو جا تلک نو چولہے چوں پاونے ایکو جی رشتہ داری نو چولہے چوں پاونے ایکو جا جناب تلک داری بھائی چارے دا کی فائدہ جے آخری ویلے دعا بھی نہیں کر سکدا دعا کرو اللہ پاک دلوں دعا کرن دی توفیق عطا فرمائے اور کریا کریم آج کسے واسطے تو دعا کریں گا کل تیرے واسطے کوئی دعا کر جائے گا تے آج یہ تو کالا پیا تے کل کئی کالے پیان والے کھڑے ہو جان گے دعا کرو اللہ پاک سمجھن دی توفیق عطا فرمائے ان کر کے قبرستان میرے مصطفیٰ چلے گئے نا سے میرے نبی قبر دی تیاری تو دیر باقی ہے تیلا میرے پاک محمد نے پھڑے آئے صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر نے تیلا پھڑے آئے آپ زمین کرے دی جا رہے ہیں جی میں بندہ عادتاً زمین کرے دائے تو قبران سے جا کے تو جناب دنیا دیاں گلاں کرے قبران سے جا کے ادھر ادھر دیاں باتاں کرے میرا نبی روئی جا رہے نے آنسو ترب ترب گردے بہنے میرے نبی اینا روئے نا آپ دی داڑھی تر ہو گئی زمین دے اتھے آنسو گرن لگ بین زمین آنسو دے نال تر ہو گئی نا کون رو رہے نے محمد صلی اللہ علیہ وسلم جندیاں راتاں لنگ دیاں نے مسلیاں اتھے لنگ دیاں نے جنہ جناب رات نو کڑا ہو جاندہ ہے اللہ فرماندے نے قم اللیل الا قلیلا کٹن راتاں مسلے تے کڑے آم پیر سوج جاون خدا آکھے نہ جاگتنا عبادت ایو جئی ہوئے اللہ کہندے نے سونے ہم انہیں لمبے قیام نہ کریا کریں جنہوں اللہ پاک نے ساری کائنات دا سردار بنا دیتا ہے او پیغمبر قبر دے بارے یاد کر کے روندے پہنے اللہ دے پاک پیغمبر روندے ہیں فرمان لگے نا یا اخوانی لمثلی غازہ فائدوم پائیوں قبر دی تیاری کر لو نا قبر دا معاملہ بڑا اوکھا جیم قبر دیاں تیاریاں کر لو نا کتے میں نے عثمان بن عفان کون عثمان جن سے بارے میرے پاک پیغمبر نے فرمایا ما ذرہ عثمان ما عمل بعد اليوم ما ذرہ عثمان ما عمل بعد اليوم اور لوگ کو سن لو عثمان کوئی بھی کام نہ کرے تو عثمان جنتی گئے عثمان جنتی ہے عثمان فی الجنہ میرا عثمان جنتی ہے عثمان قبران جو لنگ دے عثمان دیاں چیکاں نکل جانتی ہیں پوچھنے والے پوچھتے ہیں عثمان تو تا جنتی ہے تو کیوں رونا ہے عثمان کہتے ہیں قبر آخرت دیاں کاٹیاں میں چوں پہلی کاٹی ہے اگر ایتے کامیابیاں مل گئیاں اللہ کے بھی کامیابیاں فرما دیں گے اگر ایتے معاملہ خراب ہو گیا نا اگے بھی معاملہ خراب ہو جائے گا نا اوہ میرے ویر پھر ویگنا جتوں آیا ہے اتھے بھی لوگ کی نال چن ارواح دے بھی جو آیا ہے ارواح دے بھی جم وہ لوگ کی تیرے نال چن روحاں تیرے نال چن دنیا تے آیا ہے دنیا جو بھی لوگ کی نال نے حشر جو جاویں گا اتھے بھی لوگ کی نال ہون گے جنت جو جاویں گا اتھے بھی لوگ کی نال ہون گے پر قبر و جگہیں جتھے نال کسی نے نہیں جانا جتھے نال جانا ہے چنگے
کمال نے جانا جتھے نال جانا منہ تے بولنے نال جانا جتھے نال جانا تکڑی تے توڑنے نال جانا اور سوچیا کرنا تیرے نال کی بنن والا ہے اللہ اکبر اللہ آ دیکھنا ہن قبر والے چار پئی جا رہی ہے ہن قبر دے اندر اینوں اتار دتا گیا ہے اتے اٹاں لگا دتیاں گئیاں نے کڑے لگا دتے گئے نے مٹیاں پا دتیاں گئیاں نے دعاواں کرن والے دعاواں کردے پینے دعاواں کرن تو بعد ایک کڑاں نوں جا رہے ہوندے نے اللہ پاک انہاں دے پیراں تے کڑاں مردے نوں چھڑا دیندے نے کہندے کی نے او جڑے کہندے سی مراں گے نال تیرے او جڑے کہندے سی مراں گے نال تیرے اج انہاں وی بازیاں کھاریاں نے او جڑے ترس دے جید نوں دن راتی اج انہاں وی باریاں ماریاں نے باغ اندر جدوں فضان وال کھولے اوے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے اوے محمد بوٹیا جھوٹائی جگ سارا کلے اللہ دیاں سچیاں یاریاں نے اے ویرا ہون والا اے تیرے نال بھی ہون والا اے میرے نال بھی ہون والا اللہ اکبر اللہ اے تینوں جھوٹیاں گلاں نہیں دسدا پیا اے تینوں اپنے کولوں باتاں نہیں دسدا پیا اے تینوں سچے دیاں گلاں دسدا پیا اے سچے رسول دیاں باتاں اے کائنات دے امام دیاں باتاں ادران اور قبر کو چلا گیا اللہ اکبر اللہ اے قبر کو جاندا اینوں انج لگدا اے عصر دی نماز دا ویلا ہو گیا ہے ادھروں منکر تے نکیر آ جاندے نے آ کے نوں بٹھا لیندے نے کہندے نے بہت تیار ہو جانا تیار ہو جا اے کہندا مینوں پتہ تسی کون جے میری اثر دی نماز لنگ دی پئی ہے مینوں نماز پڑھ لین دیو قبر چوں نماز کینوں یاد آئے گی جڑا پڑھدا رہا کہ چھڑدا رہا کوئی پڑھنی چاہیے کہ نہیں پکی گل ہے کہیں جلسہ سننا سویر دی نماز کو نہیں پڑھنی تھوڑا جلسے ماشاءاللہ پڑھ کے جاؤ گے نا ایڈا جلسے دی صورت حال پڑھ کے جاؤ گے انشاءاللہ اللہ پاک تھوڑا بہنا قبول فرما لے تو نماز پڑھیا کرو یار آپ فرما دیں جوئلت قرۃ عینی فی السلام اللہ نے محمد دیا اکھاں دی ٹھنڈ کی نماز بنا دیتی ہے اور مسلمان تے کافر تے مشرک دے درمیان اگر کوئی شے فرق کر سکتی تے نماز ہی کر سکتی جو ہو جائے ساڑھے اتواروں طریقے نے نا سارے بیٹھے ہوں تو ایک جا ہی لگتے ہیں کیوں شیخ صاحب یہ نہیں ہے نا سارے بیٹھے ایک جا لگتے ہیں تو فرق تو نماز نہیں کرنا ہے نا جنہاں مسلمان اذان سن کے نماز پڑھن جائے گا پھر ویکھو ستوں کی دے باسیوں ساریاں عبادتاں اللہ نے زمین اتنے میرے مصطفیٰ تے نازل فرمائی ہیں روزہ زمین سے آیا حج زمین سے آئی عمرہ زمین سے آیا صدقات خیرات زمین سے آئے زکاة زمین سے آئیں اللہ نے نماز دیتی ہے تے سمانا تے بلا کے میرے محمد نو عطا فرما دیتی تے بلایا پتہ ہی کیویں اللہ ولوں جبریل نو حکم گویا اللہ ولوں جبریل نو حکم گویا ایسے وقت زمین دی طرف تاجا آنکھیں جا کے میرے محبوب نو تم اور میریاں الفتاں دا آگے مل باجا نالے ستاں سمان دی سیر کر جا اپنی دس جا ساڑی سن سنا جا اور جلدی جا جبریل نم دیر لامیم لگے میرے محمد نو انجی آجام آج جبریل نے ویکھیا حجرے اندر سرکار آرام فرما رہے نے اکاں ستیاں نے دل جاگدا ہے اور تار دل دی دور پہنچا رہے نے پیراں وال کھڑو جبریل سونے اور جل پراں دی مار جگا رہے نے ادب نال جگا کے تے عرض کیتی تانوں باری تالا بلا رہے نے اور ملک سارے تک دن رات تیرا اوران طالب نے دلدار دیاں وچ دربار الہی ہو رہیاں انتظاریاں آپ سونی سرکار دیاں او بلا کے اللہ نے کیا سونے 50 نمازاں کنیاں پڑھ لو ہن 5 نہیں پڑھ دے تے 50 کتھوں
یہ تو پلا ہوئے موسیٰ علیہ السلام دا جنہ دی سفارش دی وجہ کر کے جنہ مشورہ دیتا میرے محمد نے منیا اللہ نے تحفیف کر کے 5 فرض کر دیتی ہیں اور کیا چھوڑے اینا نو جا کے دس دی بھی اے پڑھن کے 5 میں سواب پجاواں دا عطا فرما دیں گا کوئی پڑھو گے انشاءاللہ اللہ توفیق عطا فرما دے تے ہن گل مکن لگی جی کیا کہا میری نماز جاری ہے کہنے گے باؤ نمازاں پڑھن دے ویلے نہیں بلکہ اجر لین دے ویلے نہیں سدھا ہو جا منکر تے نکیر دعا کرو اللہ انہوں مبشر تے بشیر بنا دے جنت دیاں بشارتاں دینے والا کہیں گے من رب کا تیرا رب کون ہے رب کون ہے رب کون ہے ایتھے تاں سارے انہوں پتہ رب اللہ ہے پر اتھے انہوں ہی جواب آئے گا جنہوں اللہ توفیق عطا فرما دیں گے میں نے تو لگتا ہے وہی جواب دے گا جنہیں کدی رب نال شرک نہ کیتا ہوئے گا اسلام تو بعد جنہیں رب نال شرک نہ کیتا ہوئے گا کہہ گا من ربو کا تیرا رب کون ہے کہہ گا ربی اللہ کون ہے اللہ اللہ تے کلا اوہی تعالیٰ جیڑا کلا ہے اوہی تعالیٰ ہے اللہ ہی کلا ہے کہہ گا ربی اللہ میرا رب اللہ میں انہوں آوازاں ماریاں میں ان دے کے حاجتاں رکھیاں لوڑاں پیاں تے ان دے گرو منگیاں ضرورتاں پیاں ان دے در تے جا کے منگیاں ان دے گھر تو جا کے منگیاں ان دے نال گلاں کیتیاں ربی اللہ میرا رب اللہ ہے میں نوں کھلان والا اللہ میں نوں پلان والا اللہ میں نوں بنان والا اللہ میں نوں پہنان والا اللہ راتاں نوں سوان والا اللہ ہے صبح نوں جگان والا اللہ ہے میریاں گلاں بنان والا اللہ ربی اللہ ربی اللہ اوے توحید والا بن جاؤں رب نوں منن والا بن جاؤں اون دے تو علاوہ الہ کوئی نہیں ہوں اون دے تو علاوہ مشکل کشا کوئی نہیں ہوں اون دے تو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں ہوں اون دے تو علاوہ تیرے نال محبتاں کرن والا کوئی نہیں ہوں اللہ اکبر اللہ دوسرا سوال ہوئے گا نا ماں دینوں کم اوے دین کیڑائی طریقہ کیڑائی سلیقہ کیڑائی اتوار کیڑے سن کندے طریقے تے چلدا رہے ہیں کندے طریقے تے عمل کردا رہے ہیں اوے ویرا طریقہ بھی کوئی میرے پاک محمد دا طریقہ سارے طریقے جہنم والے لے جان گے میرے محمد دا طریقہ تینوں جنت والے لے جائے گا دعا کرو اللہ نبی پاک دے طریقے نال پیار نصیب فرمائے تو نبی دے طریقے نال پیار ہی کوئی نہیں پایا نا نبی پاک دے طریقے نوں چنگا ہی کوئی نہیں سمجھیا نا اور ستو کی دیا باچیا بہتیاں گلاں نہیں کراں گا آ گلاں سنتا جانا اے جناب ہن کہن گے ماں دینوں کا دین کیڑائی اے کہے گا دین الاسلام میرا دین اسلام ہے میں محمد دا غلام ہوں میرا دین اسلام ہے اللہ کو اکبر اللہ اون دین دیاں باتاں ہون گیاں اللہ کو اکبر اللہ اوتے پھر پوچھن والا پوچھے گا من نبیو کا تیرا نبی کون ہے کندے آگے لگدا رہا ہے کندے کہنے مندا رہا ہے کنوں جناب اپنا رہبر منیا سیوں کنوں مقتدا منیا سیوں کنوں رہنما منیا سیوں ایک کہے گا نبی محمد صلی اللہ کو کون ہے محمد الرسول اللہ ہونا تو علاوہ کوئی رہبر ہو سکتا ہونا تو علاوہ کوئی معصوم الخطا کوئی نہیں اللہ نے ایک ذات نو بنایا جندہ بولنا بھی شریعت ہے جندہ جناب چلنا پھرنا شریعت ہے جندہ سونا شریعت ہے جندہ اوڑنا بچھونا شریعت ہے جڑا او کم کر دینے اللہ او بھی شریعت دا حصہ بنا دینے او ذات ہے تے آمینہ دلال محمد دی ذات ہے دعا کرو اللہ سانو ہوندہ ہی فرما بردار بنا دے اور چھڑ دے
غیراں دے طریقے چھڑ دیں آخری گل پھر نبی دا طریقہ پھڑ لیں ہاتھ نبی دے بڑائی جنیں ناتے اپنی چھڑی ساتھ اپنی گل کاتے اپنی اور بس پیچھے پیچھے چلنا بیکار ہو گیا سونے نبی جی دے سنگ جندہ پیار ہو گیا اور کوئی حبش ولیتوں پہ ہاتھ لکھدا ایک کالا جہا بندہ آیا کدھروں میں قدام اور لالی پریت کالا رنگ بھی سنگار ہو گیا سونے نبی جی دے سنگ جندہ پیار ہو گیا ایک مائی منہ سی کلمہ بولے آئین سینکڑا مصیبتاں نہ سی دل ڈولے اور بدن اونٹنال بن کے تو پھاڑ ہو گیا سونے نبی جی دے سنگ جندہ پیار ہو گیا سن لو پھر یہ کہا گا میرے نبی دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے نبی پاک نے پیار سی نا وَرَفَعْنَا لَكَ ذِكْرًا سونے تیرا نام بلند کر دیتا ذکر بلند کر دیتا آسمان تے تذکرہ میرے محمد دا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی آسمان تے ذکر محمد دا آفداما جو تذکرہ محمد دا زمین تے تذکرہ محمد دا زمین دی انتہا جو تذکرہ تے میرے محمد دا چار چفیرے بیاں سونے دیاں تمانی او لگا مٹھا سون شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع قدم جا چمانی ہو جا سلیمان اتے فضل غفار دام نام محمد والا کارج ٹھار دام اندر والا فان کی وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو جان پایا وکھرا سلطان نے آج بے گلو کر کر پہنچیا نام سرکار دام نام محمد والا کالج ٹھار دام جواب دے لگا تے فریتے آکھن گے آخری گل دس دے تے میں بھی آخری گل کر کے مکان لگا میرے شاک نے سائی وال جانا تے کہن گے ہون سانو اے دس آج جڑا سبق سانو دسے ہی اے لے کتھوں ہی کہہ گا میں رب دا قرآن پڑھیا سی محمد دا فرمان پڑھیا سی کی پڑھیا سی میرا سی آدھے بالن نہیں پڑھا دے کیوں یہ کھاوے گا کتھوں پیوے گا کتھوں کیوں جی اتھی گل مکدی ہے نا اسی دین نو رکھیا سب تو پیچھے دنیا نو رکھیا سب تو اگے تے خواہش ہے کہ ادھروں جان نکلے تے ادھروں جنت دا داخلہ نصیب ہو جائے اللہ کہندے نے کہو جی تیری مت تے تو مینوں سب تو پیچھے رکھیا ہے دنیا نو سب تو اگے رکھیا ہے فاذکرونی اذکرکم سن لے جنہاں کو تو مینوں جاننا انہاں کو میں تینوں جاننا وا کہ جی ایویں کہ نہیں اللہ کہندے جو تو مینوں سمجھے اوویں میں تینوں سمجھے میں تا رب میں تینوں بنایا ایک تا صحیح میں تینوں کی عطا کر دیتا ہے تو پھر بھی میں نو سب تو پیچھے رکھیا دنیا نو سب تو آگے رکھیا اور جی میں آگے نہیں ساڑھے سارا سسٹم ہی چل او بچہ ابو بکر قرآن دا مقابلہ جت کے آیا ایران دے اندر 55 یا 50 ملکانوں اندے جو نے پہلی پوزیشن لئی ساڑھے حکمرانہ نے انہوں بلا کے 2 لاکھ دا چیک بڑھا دیتا یہ دین نال محبت سی ان دنیا دیواری آئی آج تو اڈار شرط دیم میدہ تھڑ گیا انہوں 50 کروڑ دے چھڑے کیوں جی ہے کہ نہیں دعا کرو اللہ دین نال پیار نصیب فرمائے یہ تھا دنیا لنگ جانی ہے پتے ادھوں لگن گے جدو رب دے سامنے جاواں گے اوتھے مل پین گے قرآن دا مل پے گا میرے محمد دے فرمان دا مل پے گا اوتھے رب نے پوچھنا آ نیدے والے نال تہاڈی محبت کینی سی قرآن والے نال کینی سی اوتھے پھر رب نے ساریاں کسراں پوریاں کر دینیاں نے دعا کرو اللہ سانو قرآن و سنت نال پیار نصیب فرمائے یہ ملک تاؤ ملک ہے نا جڑا اسلام تے بنے
اور جن دی خاطر مسلمانہ قربانیاں دیتیاں، اپنے بچے ذبح کروا دیتے، اپنے بچیاں نو آخری نیزیاں ہوتے ان کر کے ٹنگوا دیتا، اور مقصد ہے سی اسلام دا بول بالا ہو جائے۔ وہ تو نعرہ لانے والیاں نعرہ لایا اور جواب دینے والیاں جواب دیتا۔ پاکستان دا مطلب کیا؟ لا الہ کہڑے نام سے بنیا سی؟ لا الہ الا اللہ۔ آج وہ اتنے منیا جانتے ہیں؟ دعا کرو اللہ سانو سمجھتا فرما دے۔ قرآن نال پیار کریا کرو، میرے محمد دے فرمان نال پیار کریا کرو، اللہ دنیا بھی بنا دین گے، اگلا جہان بھی بنا دین گے۔ ایک کہا میں قرآن تے حدیث پڑھی سی، فریتے کہنے گے انہوں سون جا نم کرنوں میں تل و روس سون جا، جی پہلی رات دی دولن سون دی، جی میں دولن نوں ان دے خامن تو علاوہ کوئی جگا نہیں سکتا، ستا رکھ کے آمد تک تینوں اللہ تو علاوہ کوئی اٹھا نہیں سکتا۔ قبر جو نیند لبی 1000 سال سونا ہے، تے جے معاملہ اللہ نہ کرے خراب ہو گیا تے 1000 سال دی مصیبت گل چو پہ جانی۔ اس کر کے میرے بھائی تیاری کر لے، فکر کر لے، اللہ میں نے تو فکر دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔